کہ اساتا ہے دینی مدارس دے طالب اسادہ ٹھکانہ مدارس اندر ہے۔ اساتا ہے دینی مدارس دے طالب اسادہ ٹھکانہ مدارس اندر ہے۔ مدارس دے وچ ہیں اساں ایویں رہندے جویں بندہ رہندا پیا اپنے گھر ہے۔ ڈیتے چھوڑ ماں پیو تے بھینی بھراہن نالے چا بھلایا سے چا رشتہ ہرے۔ اے زندگی اساڈی وڈی پرسکون ہے جو نہ کوئی چنتا ہے تے نہ کوئی فکر ہے۔ اے زندگی اساڈی ماشاءاللہ استاد سے پونا دے یہ حوصلہ افزائی ہے سارے واسطے بڑا اعزاز ہے انہاں دا بہت شکریہ۔ اے زندگی اساڈی وڈی پرسکون ہے جو نہ کوئی چنتا ہے تے نہ کوئی فکر ہے۔ ساڈے ذمے اصلوں ہے کرن عبادت تے دین رات پڑھ دے پہ رب دا قرآن ہے۔ ساڈے کی تے وڈی فخر دی اے گال ہے جو اساں خدا دے نبی دے مہمان ہے۔ سارے ذمے اصلوں ہے پڑھن نمازاں سارے ذمے اصلوں ہے کرن عبادت تے دین رات پڑھ دے پہ رب دا قرآن ہے۔ سارے کی تے وڈی فخر دی اے گال ہے جو اساں خدا دے نبی دے مہمان ہے۔ اور سکھایا گے ساکوں تا اخلاق ادب سکھایا گے ساکوں تا اخلاق ادب اساں تا اساتذہ دی خدمت کریندوں۔ اساتذہ تا پیوہن اے جھنکن یا کٹن تھی خاموش وینوں چا سر کو جھکینوں۔ تے ہے آجزی وچ ساڈا حسن زینت اساں سادگی وچ پہ زندگی نبھینوں۔ اساں سار اپنے کپڑے بھی آپے دھوینوں تے خود تھاں دھوینوں خود جھاڑو دینوں۔ خود اپنے کپڑے بھی آپے دھوینوں تے خود تھاں دھوینوں تے خود جھاڑو دینوں۔ ولا ساڑے پاون دے کپڑے بھی دیکھو جو ہنسا دے سودے تے استری بغیر۔ ولا ساڑے پاون دے کپڑے بھی دیکھو جو ہنسا دے سودے تے استری بغیر۔ اساں بس فیشن کو کے دیکھنا ہے صرف ہچے ہومن اے گنجاں دی خیر۔ ولا ساڑے پاون دے کپڑے بھی دیکھو جو ہنسا دے سودے تے استری بغیر۔ اساں بس فیشن کو کے دیکھنا ہے صرف ہچے ہومن اے گنجاں دی خیر۔ صرف ہچے ہومن اے گنجاں دی خیر۔ اور ہر شام فجر اساں بن کے ٹولے ہیں گھندے وظیفے ونڈا کے محلے۔ ہر شام فجر اساں بن کے ٹولے ہیں گھندے وظیفے ونڈا کے محلے۔ نہ امیراں غریباں دا کوئی اٹ نہیں وٹ ہے جو کھاندے ہیں روٹی یکے بہ کے رلے۔